الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت مبارکہ دے سلسلہ دے اندر گفتگو سماعت فرمائی آج اسی واقع کربلا دے بعد یعنی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد جڑے واقعات گزرے ان واقعات چوں چند واقعات ہوتے گفتگو کرانگے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو ظالم یزیدیاں نے جدوں کربلا دے میدان چ ظلمن سجدے دی حالت چ شہید کیتا حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان آپ دے دادا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو کتنے زخم لگے کیونکہ بعض روایات دے اندر لکھے کہ 72 زخم آئے بعض نے اکھیا کہ 82 زخم بعض نے اکھیا 103 زخم آئے حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ بہتر بے کہ نہ پوچھ انہیں عرض کی تھی حضور جو تسی نہ دسو تے کون دسے گا آپ نے فرمایا کہ کربلا چ میرے دادا حسین نو اتنے زخم آئے سن کہ جتنے قرآن دے حرف میں اور کتب دے اندر لکھیا کہ ایک ایک بال دے نیچے کئی کئی زخم اور ایک ایک زخم دے اندر کئی کئی زخم سن
حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ تو پوچھا گیا کہ حضور کربلا دے میدان اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ اپنے گھوڑے تو زمین تے کتنی دیر چ تشریف لے آئے؟ تو آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے۔ عرض کی تھی حضور گھوڑے تو زمین تے ڈگتے ہیں 1 منٹ نہیں لگدا، امام حسین نو 9 کیوں لگے؟ تو آپ نے فرمایا کہ 9 منٹ تک میرے دادا حسین نہ گھوڑے تے سن اور نہ زمین تے سن۔ حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادا حسین نو اپنے نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے سن۔ ایک یزیدی دوسرے وال سٹ دے تو دوسرا یزیدی تیسرے وال سٹ دے۔ لوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا زخمی ہو گیا۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت تک ایک کربلا ہے، اور کربلا دا دوسرا رخ اتھو شروع ہوندے جدو حضرت امام علی مقام دی شہادت ہو گئی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت تک حسین سنت زینب سی، مگر شہادت حسین دے بعد حضرت سیدہ زینب میرے امام دی بہن آپ حسین بن گئی۔ ایک کربلا او بھی جڑی حسین نے دیکھی، ایک کربلا او بھی جڑی حسین دی بہن زینب نے دیکھی۔ اج اسی اس کربلا دا ذکر کریں گے جڑی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے دیکھی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی این شہادت دا وقت ادھر کربلا چ میرے امام دی شہادت ہو رہی ہے اور آپ نو ذبح کیتا جا رہا، شمر لعین سینے تے بیٹھ کے آپ نو ذبح کر رہے۔ ادھر مدینہ طیبہ اسی وقت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ میں دوپہر ویلے آرام کر رہا تھے، میں خواب وچ دیکھا کہ نبی کریم علیہ السلام تشریف لے آئے میرے خواب دے اندر، اور حضور بڑے پریشان نے۔ نبی کریم علیہ السلام دی داڑھی مبارک تے حضور دیاں زلفاں وچ گرد تے غبارے دھوڑے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ حضرت عبداللہ ابن عباس نے عرض کی تھی یا رسول اللہ کیوں پریشان ہو؟ فرمایا میں کربلا دے میدان چو آ رہا، اج میرا حسین ظلم نال شہید کر دیتا گیا ہے۔ اسے ہی وقت حضرت ام سلمہ ام المومنین رضی اللہ تعالی عنہ فرما دیا میرے خواب چو بھی حضور آئے، اور میں دیکھیا کہ نبی کریم دی داڑھی اور زلفاں وچ گرد و غبارے، انج محسوس ہو رہے جو نبی کریم کسے لمبے سفر تو واپس آئے نے۔ عرض کر دیا یا رسول اللہ تسی اتنے غمگین تے دکھی کیوں، یہ حالت کیوں بنائی؟ سرور کائنات نے رو کے فرما ام سلمہ میں کربلا چو آ رہا میرا حسین شہید کر دیتا گیا ہے۔ ام سلمہ فرما دیا نا کہ میری آنکھ کھلی، میں دوڑ کے اس شیشی وال ویکھیا، جڑی شیشی دے وچ میں مٹی رکھی سی کربلا دی، جڑی کملی والے نے منو حسین دے بچپن عطا فرمائی سی، تے فرمایا سی ام سلمہ یہ مٹی نو سنبھال کے رکھی، جس دن مٹی خون بن جائے سرخ ہو جائے سمجھی میرا حسین شہید ہو گئے۔ ام المومنین فرما دیا میں ویکھیا کہ مٹی سرخ رنگ دی ہوگی، خون بن گیا۔ پتہ چلے آ کے کربلا دے میدان چ نبی پاک بھی موجود سن، اور ایدے تے دیگر روایات بھی مل دیا۔ نوجوانوں جدو امام علی مقام نو شہید کر دیتا گیا، اسی وقت سورج نو گرہن لگ گیا، ساری کائنات دے اندر اندھیرا چھا گیا، آسمان تو خون دی بارش شروع ہوگی، آسمان بھی رو رہے ہیں۔ مدینہ طیبہ دیاں گلیاں چ جنات دے رون دیاں آواز آئیاں، جن رو رہے، چیخاں مار مار کے رو رہے۔ ام سلمہ فرما دیا کہ 50 سال میں جنات دی آواز نہیں سنی، نبی پاک دے وصال ویلے سنی یا حسین دی شہادت ویلے سنی۔ امام علی مقام دی شہادت دے فوراً بعد بیت المقدس دے اندر جیڑا بھی پتھر اٹھایا جاندہ ہے او دے نیچے تو خون ابلدا ہے۔
مفسرین سیرت نگار اور تاریخ نگار لکھ دیں کہ جڑی شام دے ویلے مغرب دی طرف آسمان تے سرخی ہوندی ہے نا، امام ابن سیرین نے ارشاد فرمایا کہ امام حسین دی شہادت تو پہلے اے آسمان چ سرخی نہیں سی، یہ جڑی شفق دی سرخی ہے اے امام حسین دی شہادت دے بعد آئی کہ روزانہ شام نو سورج ڈوبدا بھی حسین دی یاد وچ روندا ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے فوراً بعد انہاں یزیدیاں ظالمہ نے امام علی مقام دی جسد اقدس اسے جسم پاک دے اتے گھوڑے دوڑا دیتے۔ عربیاں دا قانون سی کہ جدو کسے نو اپنے دشمن نو او دے مرد تو بعد انہوں توہین کرنا چاہندے سن تے او دی لاش تے گھوڑے دوڑا دے سن تاکہ او دی مزید توہین کیتی جائے۔ ان ظالمہ نے اعلان کیتا کہ جدی جدی لاش ہے اٹھا کے لے جاوے کیونکہ اسی گھوڑے دوڑان لگے ہیں۔ لوگ اپنی اپنی لاشاں دے وارث بن کے آئے۔ حضرت حر دا قبیلہ آیا تے حضرت حر دی لاش مبارک نو اٹھا کے لے گیا، سارے اپنے اپنی لاشاں لے کے ٹر گئے وارث، پر حسین علی مقام تے آپ دے پتراں تے بھانجیاں تے بھتیجیاں دی لاشاں بکھریاں پئیاں نے، کیونکہ انہیں دی وارث تے یا سکینہ سی تے یا زینب تے یا زین العابدین سی۔ امی قدر حضرات، ظالمہ نے پھر گھوڑے دوڑائے، اپنے گھوڑا دیا ٹاپا دے نال انہاں امام علی مقام دیا ہڈیاں مبارک توڑ دیتیاں، جس پہ اقدس دے جتنے ٹکڑے کر سکے انہاں ظالمہ نے کیتے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دیتے آپ دے رفقا دے سر اقدس انہاں دے تن تو جدا کر دیتے گئے۔ امام حسین دے سر اقدس دی توہین اس طرح کر رہے کہ آپ دے سر اقدس نو انہاں نیزیاں دیا نوکا تے لٹکا لیا۔ گرامی قدر حضرات، پر دوسرا رخ کیے ادھر میرے امام علی مقام دی لاش گھوڑے پہ دوڑان دینے تے ادھر خیمے چ میرے امام دی بہن زینب عصر دی نماز پہ پڑھ دی۔ کربلا والیاں دا نال نال اصول ضابطہ قانون انہاں دی محبت دین بھی نال لے جو۔ امام زین العابدین فرما دینے کہ ساڑا قافلہ مدینے تو ٹریا اسی مکے آئے، مکے تو ٹرے تھے اسی کربلا آئے، شہادہ دے کے قیدی بن کے کوفہ تے دمشق گئے تو اتھو واپس مدینے آئے۔ آپ فرما دینے نا 6 مہینے دے اندر انیاں مصیبتہ دے باوجود میں اپنی پھپھو زینب دے ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹتا نہیں بیکھے آؤ۔ میرے امام دی بہن زینب عصر دی نماز دے سجدے پہ کر دیئے، جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا، انہا موقعہ تے حسین دی بہن زینب سجدے پہ کر دیئے۔ یہ امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا، تے لکھاں سلام نے پھر زینب دے سجدے آنو بھی۔ عورت ہمت صبر کٹھا نہیں ہوتا، اور سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انیاں شہادتہ کروا کے بھی عصر دی نماز بھی پڑھ دیا۔ ان ظالمہ یزیدیہ نے میرے امام علی مقام دے خیمے نو اگاں لا دیتیاں۔ امام حسین دے ہاتھ مبارک چے جڑی انگوٹھی سی نا، ایک یزیدی ظالم انگوٹھی اتار دا، انگوٹھی نہ اتری تے انگلی اتار کے لے گیا۔ امام علی مقام دی بیٹی سیدہ زینب خیمے دی اوٹے چو رو رہی اپنے بابا نے یاد کر کے۔ دوئی گٹھڑیاں سن میرے امام دے خیمے چو، گٹھڑیاں بھی لٹ کے لے گئے۔ سیدہ سکینہ رو رہی اپنے بابا وال ویکھ کے، ایک ظالم یزیدی کول تو گزریا، سیدہ زینب دے کنہ دیاں والیاں کھچ کے لے گیا تے سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلے، جدو سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا۔ سکینہ دوڑ کے اپنی پھپھو وال گئیاں۔ سیدہ زینب نے جدو عصر دی نماز دا ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی، تو رو کے کہنے لگی پھپھو امی، ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، اب دیکھو میرے کنہ چو خون پہ نکل دے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تھی، عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، عرض کر دیئے سیدہ پانی پی لے۔
پانی ول ویکھیا تے ویر دی پیاس یاد آئی، پیالہ ہٹا کے فرمان لگیاں بی بی جدا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاندہ۔ اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تو نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گئے، میرا پانی قبول کرو سیدو، میرا بھی کربلا چے حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا، خیال آیا کہ او 13 سال دا میرے ویر دا زین العابدین بے ہوش بخار دے نال تے ہووے نہ تے اپنے ویر دے پتر زین العابدین نو پانی پھیلا ماں۔ نوجوان سیدہ زینب رضی اللہ تعالیٰ نہ پانی دا پیالہ لائے کے خیمے دے اندر آئیوں، زین العابدین بخار نال بے ہوش نے سیدہ زینب نے سر چکے اپنی گودی دے اندر رکھے آؤ، فرما دیا اٹھوے پترات یتیم ہو گئے ہیں۔ زین العابدین دے لب ہلے فرمان لگے کون ہے جیڑا پردیسیاں نال پیار پیا کرنا ہے، فرما دیا وے پترات اٹھ تیری پھپھو زینب آئی آؤ، اٹھوے پترا یتیم ہو گیا پانی پی لائے۔ زین العابدین نے اپنے لبا دے نال پیالہ ہٹایا، واہ صبر والے ہوں، کہن لگے پھپھو امی تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا میں پترا تو چھوٹا پہلے تو پی لائی۔ زین العابدین نے عرض کی تھی پھپھی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دیو، او میرے نالوں بھی چھوٹی ہے۔ فرما دیا میں پانی لے کے سکینہ دے کول آئی، سکینہ دے لبا دے نال پانی دا پیالہ لگایا، سکینہ ہٹا کے کہن لگی پھپھی اماں پہلے میرے ویر زین العابدین پلایا جائے۔ فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سکینہ نے پھپھو کو پیالہ پکڑے آؤ، کربلا بل دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہے؟ سکینہ مڑ کے کہن لگی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پانی پینا ہے میں اصغر نو پلاؤن چلی ہوں، او میرا ویر میرے نالوں بھی چھوٹا ہے، میں اپنے ویر نو قبر چ پانی پلاؤن چلی ہوں۔ خیمے والے دیاں چیخاں نکل گئیاں، سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، کربلا دی تب دی ریت نے پانی پی لیا۔ حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی، نیازاں فرما دے نہیں اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے، اے دین دنیا دے سائیں جوانو سیدہ زینب سیدہ زینب جا کے نہ تے سکینہ نے چکے گودے چلے آ کے نہ تے اپنے خیمے جو بیٹھی ہیں تھپکی دے رہی ہیں۔ ادھر مغرب دی نماز دا ویلا ہویا نا، سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز دی نیت کی تھی، نماز تو جدو وظائف تو فارغ ہوئیاں تے فرما دیا میں ویکھیا تے خیمے وچ کدھر سکینہ نظری نہ جاوے۔ فرما دیا میرا دل ڈھول دے، حسین دی بیٹی میرے ویر دی بیٹی میری جان سکینہ کتھے گئی؟ آپ فرما دیا میں ایک خیمے دوسرے چ تیسرے چ ڈھونڈ رہی ہیں، سکینہ نظری نہیں آ رہی۔ کنا بچ حسین دی وہ آخری گل پہ گونج دیئے میری سکینہ دا خیال رکھیا جائے۔ سیدہ زینب فرما دیا ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا، آپ فرما دیا میں عشاء دی نماز پڑھی نا، ادھر یزیدی ظالم اپنی جھوٹی فتح دا جشن منا رہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے نبی دے پتران دیاں لاشاں او کربلا دے میدان چ بکھڑیاں پئیاں نے۔ نوجوانوں سیدہ زینب فرما دیا عشاء دی نماز پڑھ کے میں پھر سکینہ نو ڈھونڈ رہی، سکینہ نظری نہ آ رہی۔
سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا کربلا والے ٹری جا رہی آپ فرما دیا نے اندھیرا بھی گہرا ہو گیا سکینہ بھی کدھرے نہیں پہ مل دی فرما دیا میں ٹری کربلا دے میدان چھے آئی میں بیکھیا میرے حسین دی سکینہ اپنے بابا دی لاش دے قدمہ نالی پڑ کے لیٹی ہے رو کے فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی یہ تھکی پہ کرنی ہے سکینہ اپنی پھپھر جفا مارے آؤ کہنے لگی پھپھی اماں تو انہوں پتہ میں بابا دے سینے دے سونی آؤ میں اپنے بابا دے سینے دے سونی آؤ فرمایا نہیں سینے دے سون والی ہے اج قدمہ کیوں لیٹی ہے عرض کی دی پھپھو جان سینہ سارا تیرہ نل چھلنی ہو گیا ہے سینے دے جگہ نہیں ملی میں اپنے بابا دے قدمہ سو گئی ہوں سیدہ زینب فرما دیا میں خیمے بلے کے ٹری سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواں یہ وعدہ کرو روز سینے تے سلام آیا کرو نوجوانوں سارے چیخا مار کے رو رہے سکینہ بابا بابا کر دی ہے اج پہلی رات ہے جڑی زینب نے اپنے ویر دے بغیر گزار نہیں ہے جڑی سکینہ نے بابا بغیر گزار نہیں ہے میاں صاحب فرما دینے او گڑی رل بیٹھن والی جد یاد بندے نہ آوے قسم خدا دی قسم خدا دی او چیر کلے جاوے آر پہ کھڑی فرما دینے لمبی رات بھی چھوڑے والی گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دون گیا دی سیدہ زینب سکینہ نو لے کے خیمے دے اندر آئیاں آپ فرما دیا میں گودے چلا کے نہ تے تھپکیاں دے کے سلایا اولادہ والے ہو 7 سال دی بچی ہوئے جنہیں کدے سفر کیتا ہی نہ ہوئے وہ کتھو مکہ مدینہ تو ٹوری تے مکہ آئی تو 7 سال دی لاڈلی جی بچی جڑی مکہ تو ٹوری تے کربلا تک آئی انہیں چاچے دے بازو کٹ دے ویکھے انہیں ویرہ دیاں بوٹیاں ہوں دیاں ویکھے انہیں اپنے بابا دی لاش تے گھوڑے بھی دوڑ دے ویکھے پتہ نہیں سیدہ سکینہ نو اللہ نے کیویں دا حوصلہ دیتا ہوئے گا ادھی رات و رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا منو خیال آیا اے جنگل بیابان ہے تے اتھے کوئی جانور کو ترندہ آکے ساڑیاں لاشاں نو نقصان تے توہین نہ کرے تے میں پیرا نہ دے وہاں نوجوانوں 10 محرم الحرام گزریا تے جڑی 11ویں محرم دی رات آئی نا پہلی رات سیدہ زینب فرما دیا کہ میں ایک تلوار پکڑی او امام حسین والی تلوار او جڑی بابا مولا علی والی تلوار سی تلوار پکڑ کے نا تے سیدہ زینب پہرا پہیاں دے دیا لاشاں کٹھیاں کر رہی ہیں ایک لاش آؤ تو چکے لیا دیا تے لیا کے کٹھی کر دیا کدے آؤں دی لاش اٹھا کے لیا دیا کدے محمد دی کدے عباس دی کدے قاسم دی کدے اکبر دی ساریاں لاشاں 71 لاشاں دا ڈھیر 72 لاشاں دا ڈھیر لگایا سیدہ زینب نے اس عورت اس بی بی دا حوصلہ ویکھ 72 لاشاں دا ڈھیر لگا کے نہ تے سیدہ زینب پہرا پہیا دے دیا اچانک آپ نے نا ادھی رات و رات ڈھلی تے ایک سایہ نظری آیا زین اب یہ فارسی وچ زین اب پڑھئے تے دا مطلب بردہ باپ ورگی بیٹی علی دی تے باپ ورگی سیدہ زینب حوصلیاں دا پہاڑ حوصلیاں دا تے صبر دا کوہ حمالیہ آپ صاحب الویکھیا تے پکار کے فرمان لگیاں وے آن والیا
بھی ذرا دھیان نہ لاویں کہ محمد دے شیر ستے ہوئے نہیں ویکھی کدھر تیری سواری دے ٹاپا دے نالے نہ دی لاشاں دی توہین نہ ہوئے آپ نے دیکھا کہ سوار تو آ رہا جدو قریب آیا تھے آپ نے دیکھا وہ چہرے تے نقاب ہے انہیں آ کے نا دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کیتا تے پوچھ دا اے لاشاں کی دیاں نے ماں سی نا تڑپ کے فرمان لگیاں میں پردیسان دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھا آ دو لاشاں کی دیاں نے فرمان لگیاں میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے پوچھا او لاش کی دیئے اکھیا میرے ویر حسن دے پتر دی لاش ہے او عباس دی لاش ہے او قاسم دی لاش ہے او اکبر دی او آن تے محمد لیٹے نے آن والا ٹرے آ جا رہا سیدہ زینب بابا دیکھ کے فرمان لگیاں بے آن والے آجاں دیواری دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تینا لے آواز دے کے کہ مارے آواز نبی نے اگوں اے فرمان سنایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا سیدہ وے کے فرمان لگیا نانا آیا نے عرض کر دیا نانا جی میرا پتر اکبر جائے او میرا پتر آنٹ محمد جائے او میرا لال قاسم جائے نانا جی جڑا حسین دا منہ چم دے رہے ہو او ویکھویا جو سے چہرے دے ہوتے انہا ظالمان کربلا دی روح جوڑ جمائی جائے عرض کر دیا نانا جڑے حسین موڑیاں دے چکے پھر دے رہے ہو انہا ظالمان حسین دیا ہڈیاں توڑ دیتی آج میرے ویر حسین دے ٹکڑے کر دیتے ہیں رو کے کہن لگیاں نانا اجی آئے اس بدلہ لے کے جایا جائے پیار کر کے فرمایا نہیں دھیے رونا میں ہن نہیں آیا میں سویر دے کربلا دے اندر سا اج میں بیکھنا چاہتا سا امتحان لین والا کی میں لین دے دین والے کی میں دین دے اج سویر دے دیکھ رہا سا وہ جڑا بیلے آدھے کی میں امتحان لیندہ تے محمد دے پتر کی میں امتحان دے دے جب میں اپنے پترہ دی امتحان آپ دلوانا آیا سا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے وہ رات انجی گزار دیتی 11 محرم دی سویر طلوع ہوئی نا انہا یزیدیاں ظالمہ نے اپنیاں لاشاں تے دفن کر لئیاں پر رسول اللہ دے پتران دیاں تے انہا دے حواریاں دیاں لاشاں انجی کربلا دے بتان چ دکھریاں امام حسین رضی اللہ تعالی عنہ دے قافلے دا اونٹ ذبح کیتا دوپہر دا کھانا کھاون لگے یزیدی امام حسین دے قافلے دا اونٹ ذبح کر کے نا جدو سالن بنا کے تے این وقت دے کھانا کھان بیٹھے سارا سالن خون بن گیا اتنی بدبو آئی کہ کوئی کھان دے قابل ہی نہیں ایک یزیدی ظالم نے آکے نا تے حضرت امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو تسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بھی مارے آپ نے فرما کیوں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے تے سالن بنایا اتنی محنت کی تھی تے سارا سالن خون بن گیا آپ نے فرمایا میرے قافلے دا تے کوئی اونٹ بیمار نہیں فرمایا اس ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جی ایک یزیدی ظالم بول کے کہہ لگا او جڑا کتار دے اندر 5ویں نمبر تے اونٹ سی اسا او ذبح کیتا ہے زین العابدین دی چیخ نکل کے رو کے فرمان لگے اس ظالمہ انہوں کیوں ذبح کیتا ہی اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے آیا سی سیدہ زینب فرمان لگیاں زین العابدین پترا ان ظالمہ نو کہہ دے کہ قانون بدل گئے جے اساں جتنا ذبح ہونا سی تو سانو کر لیا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے اللہ دی قدرت دا قانون بدل گیا اور رب نے حسین دے قافلے دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا ہن واریاں تو ہڈیاں ساڈے امتحان مک گئے تو ہڈے شروع ہو گئے جے نوجوانوں میں اختصار نال عرض کراں جدوں 3 دن کربلا دے میدان وچ رہ کے نہ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں
امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں میں بکھریاں سر اتار لے نیزے اندی نوکہ تے لٹکا کے جدو قافلہ کربلا تو ٹرن لگا نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو قیدی بنایا گیا سیدہ زینب ورگیاں شہزادیاں نو جدو قیدی بنایا گیا رسول اللہ دے گھر وچ پلن والیاں اور جنہ دے سر دا وال کدے آسمان دے چند تے سورج بھی نہیں ویکھیا انہاں نو جدو قیدی بنایا گیا امام زین العابدین 13 سال دے امام حسین دے پتر دے پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر وچ خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگدے نے لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچ خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے واہ زین العابدین تیرے حوصلیاں تو بھی قربان جاواں 40 اونٹاں دی قطار اونٹاں تے پلان بھی نہیں رکھے گدیاں بھی نہیں رکھیاں نگیاں اونٹاں دیاں پشتاں تے محمد دیاں بیٹیاں نے بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن اونٹاں دیاں انہاں نو تکلیف ہوگے رسول اللہ دیاں بیٹیاں نو بہواں نو اطرت رسول نو انہاں ظالماں نو اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا قافلہ ٹرن لگا نا جدو کربلا دے میدان چ ٹرن لگا 40 اونٹاں دی قطارے تے جدو سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی او 40ویں اونٹ تے واری سکینہ دی آئی سب تو پہلے اونٹ دے اگے اگے امام زین العابدین پیدل ٹوریا بیڑیاں پا کے ٹوریا باپ دے سر والا نیزہ ہاتھ چ پکڑا کے ٹوریا سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے تساں ساڈی کوئی نہیں مننی ایک مان لو جدو کربلا چ ٹرن لگے تو میری ویر دی لاش دے کولوں گزریا جے میں جاندی واری اپنے ویر حسین نو مل جاواں نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤں اے بی بی زینب قیدن بنے کے آئے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی جڑے بلے یزید امام حسین دی لاش دے قریب تو قافلہ لے کے گزرے سیدنا امام زین العابدین اپنے باپ دی لاش تے لیٹ گئے سیدہ زینبی اونٹ تو نیچے آ گئی آگے اپنے ویر نو جفا مارے فرما دیاں بے ویرہ ٹر چلیاں بے ویرہ اٹھے اپنی بہن نو جاندی بری سینے لا لائے بے ویرہ اسی ٹر چلے اج میرے کو توفیق دی میں تیری خبر بنا کے جاندی پر ویرہ میں کی کراں انج میں جدو مدینے جاواں جا کے میں نانے نو سارے حال سنا کے آواں گی عرض کر دیا نے بے ویران اج کدے میں نو رب توفیق دیندہ میں ایمیں دی بدعا کر دی سارے یزیدی کربلا چ مر جاندے پر اسی اجیوں میں راضیاں جی میں خدا راضی ہے اجی ایسا صبر کرنا ہے اے اپنا ظلم کری جان اسی اپنے صبر کر کے وکھاواں گئے نوجوانوں میں کیڑا رنگ دیواں سیدہ زینب نے قیدی بن کے نوجوانوں جڑ بلے کربلا چٹریاں عاشق دی روح تڑپ گئی تے عاشق بول کے کہندے سانو پتا کی ویر دی لاش جس دم اے چھڑ کے ٹر دیے بہن تے کی ہاں دا پوچھو زہرا تو پتر دی لاش تے جدو تڑفے حسین پہ کی ہوندا پوچھو زہرا تُنے دے دینوں کے تے جدو تڑفے حسین پہ کی ہوندا
سیدہ زینب دا قافلہ کربلا چ جا رہا نوجوانوں میرے نبی دے پتراں دیاں لاشائیوں میں کربلا چ بکھریاں نے قافلہ جڑ ویلے ٹردا ٹردا کربلا چ نکلے نوجوانوں راج ایک بازار آیا ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تڑپ کے فرمان لگے او کسائیا ٹھہر جاؤ انہوں پانی پلایا ہی کہ نہیں کسائی کہنے لگا جی میں پتا ہے میں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے انہوں پانی پلا کے کری دے فرمان دینے ہو ظالموں او جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانوں پیاسا ہی ذبح کر دیتا دے نوجوانوں قافلہ ٹردا لگا جا رہا بازاراں چ گزر دے جا رہے امام زین العابدین نیزہ پکڑ کے اگے جا رہے میرے امام دی بیٹی سکینہ 40ویں اونٹ تے بیٹھی ہے او بیٹی جڑی ہر ویلے بابا دی گود وچ کھیڈن والی نوجوانوں جدوں شام دا اندھیرا ہویا سکینہ دور اپنے بابا دا چہرہ ویکھدی ہے کدے نیزے دی نوک تے حسین دا سر نیواں ہو جاندا ہے اے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑی ہو جاندی ہے کدرے بابا نظری ہی آ جان سکینہ بابا بابا کر کے روندی ہے جدوں اندھیرا ہو گیا سکینہ ماں بابا نظری نہیں آ رہی سکینہ اونٹ دی پشت تے اٹھ کے کھڑی ہو گئی انہیں جڑے ویلے ویکھیا بابا نظری نہیں آ رہی سکینہ رو کے کہنے لگی بابا مینوں چہرہ نظری نہیں آ رہا ایک یزیدی نے سکینہ دے چہرے تے تھپڑ ماریا حسین دی بیٹی سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی اولادا والے قافلہ ٹردا جا رہا سکینہ بابا بابا کر دی روندی جا رہی میرے امام دا قافلہ ٹردا جا رہا اچانک حسین دے سر والا نیزہ زمین چ کھپ گیا یزیدی زور لگا دینے نیزہ اکھڑدا کوئی نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین کوڑا ماریا کہنے لگا پوچھ اپنے بابے کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑے عرض کی تھی بابا ان کوڑے نہیں کھدے جاندے ہیں بابا دسو ٹردے کیوں نہیں حسین دے لبا چھے آواز آئی پترا کی میں ٹرا میری سکینہ اونٹ تو ڈگ پئی امام زین العابدین کہنے لگے پھپھی اماں میرے پیراں وچ بیڑیاں نے ذرا دوڑے آ جائے ویکھیا جے سکینہ کتھے رہ گئی ہے نوجوان رات دا اندھیرا سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں ویکھیا نکی جی سکینہ ریت تے لیٹی ہے تے کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں لے جا قاسم ویرا مینوں نال لے جا جدوں کچھ دی آواز نہ آئی تے رو کے کہنے لگی بابا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی ہے بابا اپنی سکینہ نال لے جاؤ سیدہ زینب نے سکینہ نے چکے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے گودی چ بٹھا کے تھپکیاں دے رہی سکینہ نے کے سوال کر دیے کہہ دیے پھپھی اماں بابا نے کدوں ہونا ہے اسا مدینے کدوں جانا ہے میں اپنی بہن سورہ کو جانا ہے سیدہ زینب سینے لگا کے رہی جا رہی ہوں تیرے بہو دے قلم دی نوک دے عرض کرا آپ فرما دینے چڑھ وچنا بکر رشنائی تارے ذکر کریں دے تیرا تیرا ذکر کریں دے تارے وہ گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے بنجارے وہ شالا مسافر کوئی نہ تھی وے تک جنا تھی بھارے وہ تاڑی مار
उड़ाना बाहो असी आपे उड़न हारे काफिला टुरिया जा रहा, एक बाजार च गुजरे ते लोग कोठे ते चढ़ के तमाशा देख रहे, किसी ने खजूरां ते छुहारे सटे, एक खजूर आके ना ते सैयदा सकीना दी गोद च डिगी। लोगों कई दिनों दी हुसैन दी भुखी बेटी खजूर जब गोद च डिगी ना, वो निकी जी बच्ची ने खजूर उठा के मुंह च डाली। सैयदा ज़ैनब ने मुंह च उंगली डाल के ना ते खजूर निकाल ले, फरमा दिया ना नहीं सकीना किधरे सदका ही ना होवे, असी सैयदादियां साढ़े ते सदका हराम है, क्योंकि सारा जग ते साढ़े सदके ते पल दे। फरमाया नीति है जिथे इन्ने दिन सबर कर लिए, दो घड़ियां होर सबर कर जा, क़यामत तक मेरे नाने दी उम्मत तेरे नां दे लंगर पका के वंडदी रहेगी। मुसलमानों में केड़ा रंग देवा। इमाम ज़ैनुल आबिदीन रोंदे कदे बाप दे चेहरे वाल वेखदे, कदे पिछे वेखदे। एक बीबी आके ना तो सैयदा ज़ैनब नूं फरमा दिया, ज़ैनब रो ना, तू भी ज़ैनब, तेरा वीर भी शहीद होया ना, तेरा वीर भी बिछड़िया, ते एक यूसुफ अलैहिस्सलाम दी बहन भी, ओदा नाम भी ज़ैनब सी, ओदा भी वीर बिछड़िया सी, तेरा भी वीर बिछड़िया, ना रो। सैयदा ज़ैनब फरमा दिया, वो भी ज़ैनब सी ते मां भी ज़ैनब, वीर होता भी बिछड़िया ते वीर मेरा भी बिछड़िया, पर ओदे ते 12 वीर सन, मेरा हुसैन। आ फरमा दिया तेनों ये नहीं पता 40 साल बाद उस ज़ैनब दा वीर ते फिर मिल पिया सी। आ फरमान लगिया नहीं बीबी मन तसलियां देने वाली है, फरमा दिया ने 40 साल पिछों यूसुफ ये मिल पिया बाप दे भाइयां, पर रोज कयामत की कर दे गया ये मेरा वीर जुदाइयां। एक बाबा आके ज़ैनुल आबिदीन कह लगा, पुत्रा रो ना, तू कल्ला कैदी नहीं बने, रब दा नबी यूसुफ भी कैदी बने, पुत्रा ओदे बल वेख चुप कर जाओ। ज़ैनुल आबिदीन फरमाउन लगे, बाबा इन्हों की पता है मैं क्यों प्या रोना। अल्लाह दे कुरान ने फरमाया कि याकूब दा एक यूसुफ बिछड़े आओ, याकूब ना रोए, याकूब दी आँखां दी बेनाई चली गई। अल्लाह ने फरमाया अल्लाह दे नबी दियां रो रो के अखियां चलियां गईयां। फरमाया ओदा एक यूसुफ गया सी, मेरे सारे यूसुफ टुर गए ने। फरमाया दस बाबा रोवा मैं क्यों ना। आ फरमान लगे बाबा एक कैद यूसुफ दी कैद इस विच फर्क है हजारा। यूसुफ कैद इकल्ला होया, मेरे नाल ने पर्दे दारा। जवानों करबला तो जालिम पहले रसूलुल्लाह दिया बेटियां नु कैदी बना के ते कूफे वल लेके जे कि पहले इब्ने ज़ियाद दे दरबार च पेश किया जाए। जदों आया ना कूफे दा बाजार ते सैयदा ज़ैनब रुक गई, टुरदियां नहीं। यजीदी जालिम फौजी 750 फौजी इन जालिमां ने रसूलुल्लाह दिया बेटियां ते पहरेदार नाल टोरे। नौजवानों 350 एक तरफ थे, 350 या 400 एक तरफ। उन्हें चंद अफराद के वास्ते इन्होंने जालिमा ने इतने फौजी खड़े किए।
ابن زیاد نے ظالم نے اعلان کر دیتا کہ باغی آ رہے نے معاذ اللہ حکومت دے باغی انہیں نہیں لوگوں نے دسیا کہ یہ تو حسن حسین آ رہے نے انہاں دیاں بیٹیاں نے جنہاں دے گھر قرآن نازل ہوندا رہے انہیں آکھیا کوٹھیاں تے چڑھو تماشا ویکھو میں لوگوں نے دساں کہ جڑے یزید دی حکومت نہ بغاوت کریں گے انہاں دے نال اسی کیڑا سلوک کریں گے لوگ کوفے دے کوٹھے تے چڑھ گئے انہوں نے تے پتہ ہی نہیں کہ امام حسین تے آپ دے رفقا آ رہے ہیں انہاں ظالمہ نے کوفے دی گلیاں چ اعلان کیتا کہ حکومت دے باغی آ رہے ہیں قیدی بنا کے لے جا رہے ہیں جڑے ویلے کوفے دے بازار چ گزرن لگے سیدہ زینب رک گئیاں امام زین العابدین قریب آئے تے آکھے پھپھو جلدی کیوں نہیں فرما پترا ایکو ویلا سی جدو میرے بابا علی خلیفہ بنے تے آپ نے خلافت دے دور چ مدینہ چھڑ کے تے کوفے نو دار الخلافہ بنایا تے انہاں گلیاں چ میں اپنے ابو علی دے نال شہزادی بن کے گزری سا اج وہی گلیاں نے وہی لوگ نے تے وہی زینب انہاں گلیاں چ میں کدے شہزادی بن کے گزری سا اج قیدی بن کے کیویں گزراں زین العابدین نے عرض کی تھی پھپھو اماں ادو بھی اسی صابر ساں تے اج بھی اسی صابر ہی ہاں سیدہ زینب جدو ویلے کوفے دی انہاں گلیاں چ انہاں گیٹ تے بازاراں چ گزریاں نا جدو کدے شہزادی بن کے گزریاں سن تے کوفے دیاں عورتاں نے پھلاں دیاں پتیاں نال شہزادی دا استقبال کیتا اج ظالم اسے زینب نو انہاں گلیاں وچ قیدی بنا کے گزارے سیدہ زینب دا قافلہ جدو گزریا تے کمائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لگے آئی سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے مائی نے سیدہ زینب نے روٹی دے ٹکر دے کے پیش کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے تے پردیسن بھی لگنی ہے تے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب نے جدو روٹی وال ویکھیا تے موٹے موٹے اتھرو اکھاں چائے یہ او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدا شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سی وہ دیڑی مدینے چ اینی سخاوت کر دی سی کہ امام حسین ورگے سخی نے بھی ایک دن آکھیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑ کے رکھ تے زارا دی بیٹی نے فرمایا ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے ہے وہ زینب جڑی آپ ونڈن والی سی جدو بازار چمائی سکی روٹی دے ٹکر کے کیتے نا سیدہ زینب رو کے تے روٹی دے ٹکر پیچھے کر کے فرما لگی اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اماں ویکھے کدھر صدقہ تے نہیں مائی نے نا سیدہ زینب وال بڑی حیرت نال ویکھیا تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے آپ فرما دی اماں کیوں پوچھنی ہے تے مائی کہنے لگی نہیں دھیے میں نے تیرے بچو نا مدینے والی فاطمہ دی خوشبو پہ آن دیا اج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنے ہو سیدہ زینب دھاڑا مار کے رو پئیاں فرمایا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جان لی ہے مائی کہنے لگی نہیں دیئے جدوں میں جوان سم مدینے بس دی رہی نبی دی بیٹی زہرا دے گھر نوکرانی رہی ایک دن میں نبی دی بیٹی فاطمہ دے کول بیٹھی ساؤ سیدہ نے فرمایا اماں کتھوں دی رہن والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں کہ نبی دی بیٹی نے کہا اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیویں کہ دھیا جو میرے کل کھانا تے کوئی نہیں پر میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں میں نبی دی بیٹی دے گھر کام کر دی رہی ہوں فرمایا اماں اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی نہیں دھیے کی دساں میں نبی دی بیٹی زہرا دے گھر کام کر دی رہی ہوں انہاں دنوں چ نبی دی ایک بیٹی دی بیٹی سی او دا نام زینب سی میں زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب رو کے فرمان لگیاں اما دیان نل ویکھ لے میں نبی دی آئی بیٹی زینب
میں زہرا دی بیٹی زینب جنہوں لوریاں دیندی رہی ہیں مائی نے قدم پھڑ لے کہن لگی ربا مینوں اج دا دن کیوں بکھایا مینوں موت دے دیندا جنہ دا نام کدے لوگاں بازاراں چ نہیں سی لے آؤ کہ ظالم انہاں نبی دیاں پردہ اور بیٹیاں اج قیدی بنا کے بازاراں چ لے آئے نے قدم پھڑ کے کہن لگی سیدہ جاندی واری دعا کری جاؤ سیدہ زینب نے ہاتھ جھکے عرض کی یا اللہ اس مائی نے پردیساں چ سانوں اپنا پرونا بنایا ہے قیامت دیاڑے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں نوجوان